بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اک قطعہ جناب بشارت وقار صاحب ہوراں دی نذر۔ زندگی دراز ہووے عزت مآب تیری، لوکاں دی درسگاہ شاعری جناب تیری۔ عاکف دعاواں دیندا ای دیساں تے راج مانے، جگ تے مثال بنسی دعویٰ کتاب تیری۔ بہت شکریہ۔ دوہڑا اک۔ میرا لیکھ سیاہ نہیں رب لکھیا، دیہاں لیکھ اچ ول گھت چھوڑے۔ جناب انجم صاحب، میرا لیکھ سیاہ نہیں رب لکھیا، دیہاں لیکھ اچ ول گھت چھوڑے۔ کنڈے بت اچ پوڑ کے بدنیتیاں، سیاہ لیکھ اچ ول گھت چھوڑے۔ اور میری میں دیاں جدن مریکڑیاں خود، پھیاں لیکھ اچ ول گھت چھوڑے۔ اس دیس دیاں عاکف پٹھیاں سدھیاں، ریہاں لیکھ اچ ول گھت چھوڑے۔ بہت شکریہ۔ اور اک غزل تے توجہ فرماسو۔ لکھاں دے میں جھیڑے بھنے، اپنا جھیڑا جھیڑی بیٹھاں۔ جیندا کوئی گر تال نہ سمجھے، راگ اولا چھیڑی بیٹھاں۔ اور سجناں مینوں ڈھیر ستایا، بت نمانے پیاں جھلیاں۔ کئی وی حیلے سدھراں پچن، اکھ دے خود نوں گیڑی بیٹھاں۔ اور شعر ویکھنا ہے خان عارف خان صاحب کہ ات مچایا ہویا لوکاں میرے دیس دی مٹی تے، ات مچایا ہویا لوکاں میرے دیس دی مٹی تے، انگلی بھن کے لکھ آ کیتا، سچ تے کوڑ نکھیڑی بیٹھاں۔ بہت شکریہ۔ اور حق دا ساتھ میں چھڈ نہیں سکدا، حق دے نال کھلوتا ہاں۔ باڑا رب دی ذات بھریسی، رگڑی چوٹی ایڑی بیٹھاں۔ اور تائیں تاں عاکف ساری زندگی ویلے ستھی چنیا نہیں، دکھاں نال حیاتی ہڈ گئی، بھکھاں نال سہیڑی بیٹھاں۔ بہت شکریہ۔ آخر تے اک شعر کہ میرا مالک میرے لیکھ دے وچ جو لکھیا دیسی مینوں۔ توجہ فرماسو، میرا مالک میرے لیکھ دے وچ جو لکھیا دیسی مینوں، اج رزق دی ڈھونڈ اچ میں وطنا، کدی رزق ڈھونڈیسی مینوں۔ اور ہن دیس دے بھانے کجھ نہ سہی، کدی خلقت چیسی مینوں۔ ادا عاکف خاک سپرد ہوساں، جداں جگ